امت کو بخش فرما دے. اور تفسیر کبیر کیا آدھے؟ تفسیر کبیر چاہ دے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے شعبان المعظم دی 13ویں رات کو رب دی بارگاہ دے وچ امت دا سوال کیتے، امت دی بخش دا سوال کیتے تے جبریل نے آ کے خبر دیتی اے محبوب رب تعالی نے تہاڈی 1/3 امت کو بخش دیتے. شعبان المعظم دی 13ویں رات 13ویں شب کو امت دے بارے سوال کیتے. یارو اندر تے لو کہ رب تعالی نے سب کو کیڑا سونا محبوب دیتے، کیڑیاں نبی دیتے، ایڑیاں سونا لجپال نبی دیتے کہ کہیں موقع دے امت کو بغیر یار کیے نہیں رہ گئے. ایڑیاں محبوب کہ جڑا پیدا تھے تے رب دی بارگاہ دے وچ رب دی حمد کرن دے بعد تسبیح کرن دے بعد رب دے نال جڑا پہلا کلام کیتے او امت دا سوال کیتے. آقا علیہ الصلوۃ والسلام پیدا تھے سجدے سر رکھے، سجدے سر رکھن دے بعد رب دی حمد کرن دے بعد رب دی بارگاہ دے وچ جڑا سوال کیتے رب ہب لی امتی، رب ہب لی امتی کہ یا رب میری امت کو بخش دے، میری امت کو بخش دے. ایڈیاں لجپال نبی رب تعالیٰ نے ای امت کو عطا فرمائے کہ جڑا ہر موقع دے ہر جگہ دے امت دی خیر خائی چاہ دے، امت دا بھلا چاہ دے. پیدا تھن تا امت دی خیر خائی ہے، میراب دے گن تا امت دا سوال ہے، امت دی خیر خائی ہے. دار ہن تا امت دی خیر خائی ہے، شب برات ہے تا امت دی خیر خائی ہے، شب قدر ہے تا امت دی خیر خائی ہے. کوئی بھی موقع ہے، کوئی بھی جگہ ہے، غارہ دے وچن مزارہ دے وچن گھر دے وچن جتا ہن ہر جگہ دے امت دا سوال ہے، امت دی خیر خائی ہے. امت واسطے سوال کرنے پر ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماتے ہیں آقا علیہ الصلوۃ والسلام نے 14ویں شب رب دی بارگاہ دے وچ امت دا سوال کیتے تے رب تعالی نے آپ دی 2/3 امت کو بخش دیتے، 2/3 امت کو بخش دیتے. بل آقا علیہ الصلوۃ والسلام نے 15ویں شب برات والی رات رب دی بارگاہ دے وچ امت دا سوال کیتے، رب تعالی نے پوری امت آپ دے حوالے کر دیتی. یہ آقا علیہ الصلوۃ والسلام دی دعا ہے. ایک ساری تہاری میری دعا نہیں کہ جی رد کر دیتی سی، جی قبول نہ تھی سی، بلکہ یہ آقا علیہ الصلوۃ والسلام دی دعا ہے. آقا علیہ الصلوۃ والسلام دی دعا کا اثر کتنا ہے سناوا چاہتا